یہ بھی پتہ چلی چاہے میرے بھائی جان کسے دا والد جن میں عرض کیتا آپ دا والد کسے جن دے ابا جی چلے گئے امی جان چلیاں گئیاں جنہوں ماں پیا مویا آن دینی انہاں وچ میں کتا خمینہ بھی شامل ہاں میں بھی ماں پیا مویا انہاں وچ رانا صاحب بھی ہوں گے تو سب بھی ہو گے حضرت آپ دی امی بھی فوت گئے آپ دی ابا جی بھی چشتی صاحب احمد صاحب اور بھی ٹھیک سارے ایسے بیٹھے ہیں وہ میرا ویر ایک میں یہ بھی پیغام دے کے چلی ہیں اللہ اکبر تے والد محترم زندہ نے امی جھیندی تے اپنے ماں پہ دی قدر کر لے میاں محمد بخش قادری رحمت اللہ علیہ فرمان دینے اپنے بھیراما نال ویر نہ کر اپنے ماں پہ دا دل نہ دکھا کیونکہ ایک دن وقت آ جانا ہے انہا بھیراما بھی جدا ہو جانا میں ماں پہ دا سایہ بھی شرط اٹھ جانا ہے آج کملہ نہ بن آنیاں گوانیاں دیاں گلہ سن کے شریکاں دیاں گلہ میں چنا آکے اپنے بھیرا نال ویر نہ کری اپنے ماں پہ دی نال عداوت نہ کری اپنے والدین دی نا فرمانی نہ کری فرما کہ بھائی بھائیاں دے دری دیوانڈاونے تے بھائی بھائیاں دیاں اے باواں سردہ تاج ہے باپ محمد تماما ٹھنڈیاں چھاواں آج ویلئی اپنے بھائی دی قدر کری اپنے ماں پہ دے نال چسلو کری کملی آج دو کلویر تر جاندے نے ماں پہ دا سایہ رن عارف صاحب سے ٹوٹ جاندے ضمیر بیرا اس ویلے میاں سافر فرمان دے نے او ویر مرنے اوہ کنڈی ننگی ہوں دی ویر مرن کنڈ ننگی ہوں دی تے باپ مرے گھر خالی ویر مرن کنڈی ننگی ہوندی تے باپ مرے گھر خالی اے ماں باز محمد بخشا اے ماں محمد بخشا کون کرے رکھوا علی یار جلا دے موت نے مارے او تے تک تک رو دے قبران دکھیے دی گلے دکھیے جالے جنہوں اپنے باپ دی قدر نہیں جنہوں اپنی ماں دا حیاء نہیں جنہوں اپنے نال دے جمے ہوئے بیرا یا بہن دی قدر نہیں او دے نال ساڑی گل ہی نہیں ساڑیاں گلائیں اونا نال جنہوں اللہ نے اپنے بھائیاں دا درد دیتا وے اپنی ماں دا پیار دیتا ہے اپنے باپ دا درد دیتا ہے اے دردہ مالیاں پتہ ہے بھیرا دا مقام کیے ماں دی شان کیے باپ دی جن اپنے ماں پیانو اپنے گھر دا نوکر سمجھیا انہوں کی پتہ ہے باپ کونے ماں کونے بھیرا دی قدر کیے کہ تو بیلی تے سارا جگ بیلی تے ان بیلی وی بیلی سجنا واج محمد بخشا تا سنجی پئیے ہوئے صدا نہ باوے اے بلبل
بلبل بولے تے صدا نہ باغ بہارا صدا نہ حسن جوانی اے ماں پیا تے صدا نہ سنگت یارا میوں صاحب فرماندے نے کملیا شریکاں دے آکھے لگ کے غیراں دے آکھے لگ کے نہ اپنے برا نال ویر کری نہ اپنے ماں پیا دا دل دکھائی کہ ابا ناراض ہو گیا جی ماں ناراض ہو گئی سمجھ لے تیرے تے اللہ بھی ناراض ہے تیرے تے رب دا رسول بھی ناراض ہے کیونکہ میرے لجپال نبی دے غلاموں صحابہ نال پیار کرنے والی ہو آل نبی نال پیار کرنے والی ہو سرکار بیٹھے نے صحابہ دا پیارا مجمعے صحابہ عرض کر رہے ہیں یا رسول اللہ ساڑا ماں باپ قربان تھی وے ساڑیاں جنہ قربان ماں پیدا شان کیے والدین دا مقام کیے والدین دی عظمت کیے والدین دا مقام کے مرتبہ کیے میرے سونے پاک نبی دے غلاموں صحابہ نال پیار کرنے والے ہو آل نبی نال پیار کرنے والے ہو سرکار دی ازواج پاک دا ادب کرنے والے ہو ختم نبوت دے نعرے لان والے ہو نمازاں پڑھنے والے ہو توجہ چانا مجمع لگا کھڑا سرکار دے صحابہ دن سونا من مونا جنڑی گھولا سونا ساڑیاں جنہ قربان تھی ول ساڑیاں اولاداں قربان اساں تے پتہ کوئی نہ اساں تے اپنی زمانہ جہلیت دے اندر کوئی باپ دی قدر نہیں کیتی کوئی دسن والا نہیں سی کوئی سمجھان والا نہیں سی کہ باپ دا اے مقام ہے عمدۃ القاری شرح بخاری جلد 22 صفحہ 282 ماں دے قدم چمنا کعبے دا دروازہ چمنا ابن ماجہ صفحہ 280 باپ دے قدم چمنا جنت دا دروازہ چمنا دھی دا متھا چمنا استاد جی 100 شہیدان دا ثواب سن دسن والا کوئی نہیں سی قسم نال جدو آمنہ دے لال آئے نے باپ دی شان بیان فرمائی فرما میرے پیارے صحابہ جڑا ایک باری پیار تے محبت دیاں نگاہ نال اپنے والد محترم اپنی امی دا چہرہ ویکھے گا اللہ انہوں حج مقبول دا ثواب عطا فرما انہوں صحابہ میرے نبی دے غلام جنہوں نے گلہ دا پتہ کوئی نہ وال مڑ سوال کرے لے سونا جڑا 2 باری ویکھے فرما میرے پیارے صحابہ میتا مرہ نعم الاکبر واطیب صبح تو لے کے شام تائی کتنا میرا خوش نصیب ہو بھی رہا ہے جدہ ابا گھر وچ موجود ہے یدی امی موجود ہے صبح گھر وچ اٹھتے نے اپنے ماں پیادہ چہرہ اساں بدبخت محروم ہو گئے نہ باپ دا چہرہ نہ ماں دا چہرہ بختہ والے ہو لوگ جڑے صبح شام اپنے ماں پیادے چہرے دی زیارت کر دینے میرے دوستو آج سونے پاک نبی دے ذکر دی محفل چانے والی ہوں قسم نال کسی عمل دی گارنٹی میرے نبی نے نہیں دیتی پر جڑے ماں پیادی زیارت والا عمل ہے یہ وہ عمل ہے جدی ضمانت خود میرا سونا نبی دے رہا ہے گڑے بختہ والے لو نصیبہ والے لو صحابہ دن سونا ماں پیادہ ہور کی مقامی نہما جنتو کا ونارو کا تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے تیرے ماں باپ تیرے واسطے جہنم بھی نے سونا کیویں فرما جی اپنے ماں پیانو اپنے والدینو کہ راضی کر لوے گا اللہ بھی راضی ہو جائے گا مدینے اللہ سونا نبی بھی راضی ہو جائے گا کسی کہن والے نے درد والا پیغام دیتا ہے اللہ اکبر کے پاک نبی نے فرمایا کہ تم کر لے خدمت ماں دی تکنا ہوئے خانہ کعبہ او تک لوے صورت
ماں جنے تکنا ہووے خانہ کعبہ او تک لوے سورت ماں دی وذکر فی الکتاب ابراہیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین۔ اے بھی حضرت ابراہیم علیہ السلام دی سنت پاک۔ سبحان اللہ۔ حضرت عبداللہ ابن عباس فرمیندن سید المفسرین رضی اللہ عنہما کہ دعاؤں لجمیع المومنین والمومنات والمسلمین والمسلمات ذالک یوم الاحیاء منہم والاموات۔ حضرت ابراہیم پاک نے جیڑی حرم وچ بے کے دعا منگی ہے انہاں دعاواں وچ ایک دعا ہے، فرمایا صرف اپنے والد واسطے نہیں، صرف اپنی والدہ واسطے نہیں، جمیع المومنین والمومنات، اے سارے مومن مرداں واسطے، مومنین عورتاں واسطے، مسلمان مرداں لئی مسلمان۔ اگلے ذرا جملے سنیو، ذالک یوم الاحیاء منہم والاموات، جڑے جیندے نے انہاں واسطے بھی، جڑے مر گئے انہاں واسطے بھی۔ اور اے نال قرآن دے پتہ چلیا کہ اس طرح دے ذکر دی محفل رکھ کے او دے وچ والد لئی، والدہ لئی، سارے مومناں لئی، مرداں لئی، عورتاں لئی، جیندیاں لئی، مریاں لئی ہکٹ کر کے دعا کرنا اے رسم نہیں، اے بدعت نہیں، اے حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارکہ ہے۔ واذکر فی الکتاب ابراہیم، ایک تا پہلو بھائی جانے ہیں، دعا ایک حضور دا میلاد شریف پڑھنے ہیں، میلاد دی محفل بسلسلہ سال ثواب، اے بھی حضرت ابراہیم دی سنت ہے۔ سونے اللہ دا گھر بنایا، گھر بنا کے آپ نے دعا منگی، جتھے اے والدین واسطے منگی نا، جتھے اے تو اڈے تو میرے واسطے منگی ہے، بولو تو صحیح ہے نا، یوم یقوم الحساب ہے نا، ایدہ ایک مطلب تا اے آب اللہ سونیاں قیامت تک جتنے ایمان آلے مرد، ایمان آلیاں عورتاں، وچے کمالیہ، وچے توبہ، وچے رانے، وچے جٹ، وچے مولوی، وچے بولو تو صحیح ذرا، اے تو آڈے لئی دعاواں، تو آڈے لئی، ساڑے لئی دعاواں، اللہ دے نبی ساڑے جمن تو اللہ مرضی آڑے جیڑیاں ساڑے جمن تو پہلو بھائی جی دعاواں ہوئیاں تے اونا دا فائدہ اپڑ رہا تے ساڑے مرن تو بعد جیڑیاں ہونگے، بولو تو صحیح ذرا یارا، انجا ٹکرے نو پھا دیتا لوکاں نے، حالا گال کوئی نہیں کہ جس والے بندہ مر جاندہ چاہے ابا وے، امی ہے، بھرائی ہے، چاچا وے، دوست ہے، جو بھی ہے، مرن تو بعد جس والے انہوں قبر وچ بھائی اسی رکھ دیا، حضور فرماندن او تواڈیاں دعاواں دا انتظار کردہ، جی میں پانی چ ڈبنے آڑا اپنے بچان والے دا منتظر ہوندہ نا بمن کوئی یارا کڈے نہر چو بیر، ایمیں وہ قبر والا تمہاری دعاؤں کا انتظار کرتا ہے، من ابن او امن او اخین، مرنے والا بیٹا ہے تو باپ کی دعا کا انتظار، باپ ہے تو بیٹے کی دعا کا انتظار، بھائی کی دعا کا انتظار، بہنوں کا، دوستوں کی دعا، او صدیقن، اپنے دوستوں کی دعاؤں کا انتظار۔ جب اس کا دوست بھائی بیٹا باپ کے لیے، بیٹا ماں کے لیے، بھائی بھائی کے لیے، دوست اپنے دوست کے لیے جب دعا کرتے ہیں، فَإِذَا لَائِقَةُ ساریاں دعاواں انہوں اپڑ ویندیاں تے ایڈے خوش ہو ویندن بھائی جان، احب الیہ من الدنیا وما فیہا، اگر دنیا دیاں ساریاں نعمتاں بھی انہوں مل جانا رہنا سے ایڈا خوش نہیں ہونگے جتنی اپنے پتراں تے پوتریاں تے دوتریاں تے اپنے دوستاں دیاں دعاواں تے خوش ہو جانا۔ جوندیاں دی طرفوں مریاں لئی بہترین تحفہ اے انہاں واسطے بخشش دی دعا کیتی جائے۔ مرنے والا نیک ہے اللہ دے درجے بلند فرمائے گا، مرنے والا گناہگار ہے اللہ دی بخشش و مغفرت فرمائے گا۔ ایو عمل جدہ تعلق حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارکہ دے نالے۔ حضور تشریف لے آئے، صحابہ بیٹھن، شواہد النبوہ صفحہ 50-252، میرے آقا نے فرمایا صحابہ جان دیو میں کون ہاں؟ صحابہ تے ہوئے آخنا تھے انت رسول اللہ، اسی اللہ دے رسول ہو،
فرمایا میں اللہ دا رسول تے ہاں پر انا دعوت ابراہیم، میں ابراہیم دی دعا ماں۔ او جڑی دعا حضرت ابراہیم پاک منگی ہے نا حرم دے وچ کہ ربنا وبعث فیہم رسولا، او دعا میں یا اللہ رسول بھی پتہ لگیا سونے پیارے نبی دیاں عظمتاں شانہ علم ادھے میں سارا کچھ ہے کہ میں بلایت ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ ادھے وچ آمد مصطفیٰ، شان مصطفیٰ، کمال مصطفیٰ، علم مصطفیٰ، معجزات مصطفیٰ، سیرت مصطفیٰ، صورت مصطفیٰ، اے رسولان وچ بھائی جان ادھے وچ سارا کچھ ہے۔ اور اس تو بعد پھر دعا بھی آ گئی، لیکن ان ساری گلاں دے نچوڑے آیا کہ اکٹھیاں ہو کے عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، آمد مصطفیٰ، علم مصطفیٰ، سیرت مصطفیٰ، صورت مصطفیٰ، کمال مصطفیٰ، جمال مصطفیٰ کا بیان کرنا یہ بھی ابراہیم کی سنت ہے۔ اور اجتماعی طور پر اپنے والدین کے لیے، جمیع المومنین مومنات کے لیے، زندہ و مردوں کے لیے دعا کرنا یہ بھی حضرت ابراہیم علیہ السلام کی سنت مبارکہ ہے۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب